السلام علیکم، میں تہاڈے نال ریاض طلعت تے امن پنجابی ویہڑے دے وچ حاضر ہو گیا۔ سارے متراں سجناں نوں تے چڑھدے پنجاب آلیاں محبت بھری پنجابی سنگتاں نوں ساڈا آداب تے السلام علیکم۔ تے اج دا پروگرام سانوں میرے متر جیہڑے نیں لاہور وسدے نیں، بیرسٹر چوہدری افضل جاوید ہوراں نے سانوں کجھ صلاحواں دتیاں نیں، ساڈے پروگرام تے تنقید وی کیتی تے پروگرام نوں چنگا بناون واسطے کجھ مشورے وی سانوں دیندے۔ تے چوہدری صاحب، اسی تے ماں بولی دے ودھارے واسطے اپنے حصے دا کم کر رہے ہاں۔ اسی چاہنے ہاں کہ جتنے سارے پنجابی نیں اوہ اپنے اپنے حصے دی شمع جلاون تے اپنے حصے دا جیہڑا کم ہے اوہ پنجابیت دی جیہڑی ہے بڑھوتری اوہدے واسطے کرن گے۔ تے میں تہاڈے سامنے اک شعر پیش کراں گا۔ ایہہ شعر انور مسعود ہوراں مینوں میری نوٹ بک تے 1993 دے وچ پنڈی چ میں انہاں نوں ملیا سی تے انہاں لکھیا سی کہ اوہ کہندے نیں کہ ویکھو کنا جھلا جے انور، ویکھو کنا جھلا جے انور، سمندر وچ پتاشے کھوردا جے۔ بالکل کھارے سمندر وچ تھوڑے پتاشے کھورن نال سارا سمندر مٹھا نہیں ہونا، لیکن اپنے حصے دا جیہڑا کم ہے، سانوں اوہ کرنا چاہیدا۔ تے سارے پنجابیاں نوں چاہیدا کہ اوہ اپنا تھوڑا تھوڑا کم پنجابی ماں بولی ودھارے واسطے کرنا چاہیدا، اپنے وسیب نوں بچاؤن واسطے کم کرنا چاہیدا۔ ایہدے تے کتنی ترقی ہوندی، کتنا فائدہ ہوندا، ایہہ رب جاندا۔ تے چوہدری صاحب، اس حوالے نال اج دا پروگرام اسی تہاڈے ناں کردے ہاں تے اج دی غزل جیہڑی ہے نا، ایہہ چوہدری افضل جاوید ہوراں دے ناں کردا۔ امید کردا کہ انہاں نوں ایہہ ساڈی غزل جیہڑی ہے نا پسند آوے گی۔ کہ توں کہندا میں مر جاندا، توں کہندا میں مر جاندا، کول بہندا میں مر جاندا۔ توں میرے ساہ ورگا ایں، توں میرے ساہ ورگا ایں، ناں لیندا میں مر جاندا۔ تیری حسرت پوری ہو جاندی، تیری حسرت پوری ہو جاندی، پیریں پیندا میں مر جاندا۔ ٹکڑے سکھ دسیوے مینوں، دکھ سہندا میں مر جاندا۔ میری حیاتی سپھل ہو جاندی، میری حیاتی سپھل ہو جاندی، تیرا سدیندا میں مر جاندا۔ جاندی واری سد تے دیندا، جاندی واری سد تے دیندا، پچھے درکیندا میں مر جاندا۔ تیرے پچھے عشق نماز ادا ہوندی، تیرے پچھے عشق نماز ادا ہوندی، سجدہ کریندا میں مر جاندا۔ ورھیاں دی تس بجھدی میری، ورھیاں دی تس بجھدی میری، ہوٹھاں نال پیندا میں مر جاندا۔ ادب دی ٹیشی اتے طلعت، ادب دی ٹیشی اتے طلعت، ناں لکھیندا میں مر جاندا۔ توں کہندا میں مر جاندا، کول بہندا میں مر جاندا۔ توں میرے ساہ ورگا ایں، ناں لیندا میں مر جاندا۔ تے چوہدری صاحب، اج دی غزل ایہہ تہاڈے ناں سی۔ جس طرح چوہدری صاحب نے سانوں اپنیاں متاں دتیاں نیں، صلاحواں دتیاں نیں، مشورے دتے نیں، اس حوالے نال تہاڈے جیہڑے مشورے نیں اوہ اسی اپنے پروگرام نوں زیادہ توں زیادہ چنگا بناؤن دی کوشش کردے ہاں۔ تے ساڈا جیہڑا پیج ہے امن پنجابی فالو، سارے متراں اگے بینتی کردے ہاں کہ ایہنوں سبسکرائب کریا کرو، شیئر کریا کرو تے لائک کریا کرو تے اپنے کمنٹاں وچ سانوں اپنیاں محبتاں دا جیہڑا اظہار ضرور کریا کرو۔ تے جیوندے وسدے رہو۔ اس دعا دے نال اگلے پروگرام تک فیر ریاض طلعت نوں دیو اجازتاں تے رب راکھا۔